السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائیوں کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، عرض کرنے ہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا حلیہ شریف، جس نو بیان کرن والے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جابر بن سامورہ رضی اللہ تعالی عنہ آپ نے یاد رکھو کہ حضرت جابر بن سامورہ یہ دونوں باپ بیٹا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے، اور حضرت جابر بن سامورہ آپ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بھانجے نے۔ آپ فرما دیں میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت وچ آپ دے نال فجر دی نماز پہلی دفعہ ادا کیتی ہے، یعنی جیڑی انہاں نے نبی پاک علیہ السلام دی سنگت وچ نماز ادا کیتی، پہلی نماز وہ فجر دی نماز سی۔ آپ فرما دیں میں اپنے والد گرامی دے نال صبح دی نماز پڑھی تو آقا کریم علیہ السلام باہر جدوں تشریف لائے تو کئی چھوٹے بچے باہر مسجد دے دروازے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا انتظار کر رہے سن، نبی پاک علیہ السلام دے کولوں دم کران واسطے اور آقا کریم علیہ السلام دا دست دے اقدس اپنے سر تے پھران واسطے، آپ علیہ السلام دے ہاتھ مبارک دی برکت حاصل کرن واسطے۔ آپ فرما دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سارے بچاں دے سر تے شفقت برا ہاتھ پھیرا، اور آپ علیہ السلام نے انہاں نو اپنے دست مبارک دی برکت عطا فرمائی، اور نبی پاک علیہ السلام نے میرے رخسار تے بھی اپنا دست اقدس رکھا۔ آپ فرما دیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو اپنا دست اقدس میرے رخسار تے رکھا اس طریقے دے نال کہ میرے ایک رخسار تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں انگلیاں مبارک سن، دوسرے رخسار تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا انگوٹھا شریف سی، اور ہتھیلی مبارک آپ فرما دیں میری ٹھوڈی تے سی۔ تو جدو حضور علیہ السلام نے اپنا دست اقدس میرے چہرے تے رکھا، آپ فرما دیں مینوں انج لگدا سی جس طریقے نبی پاک علیہ السلام نے اپنا ہاتھ مبارک عطار دے ڈبے دے وچوں کڈ کے تے میرے رخسار تے رکھا ہوئے، یعنی اتنا خوشبودار سی، خوشبودار بھی سی اور آپ فرما دیں ٹھنڈا بھی سی، اتنا ٹھنڈا نہیں سی کہ جیڑا تکلیف دیوے۔ آپ فرما دیں نبی پاک علیہ السلام دے دست اقدس دی خوشبو دا اے عالم ہے۔ آپ فرما دیں نرم بھی سی، خوشبودار بھی سی، ٹھنڈا بھی سی۔ آپ نبی پاک علیہ السلام دے ہاتھ مبارک دا ایک کمال بیان کر دیں، اور اے یاد رکھو آقا کریم علیہ السلام دی اے ذاتی خوشبو دا عالم ہے، ورنہ نبی پاک علیہ السلام نے اے عارضی خوشبو بھی مڑی ہے، لیکن اصلی تے حقیقی خوشبو جیڑی ہے اے صحابی رسول بیان کر دیں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آپ دی ذاتی اپنی خوشبو ہے۔ تو اے عارضی اور ذاتی خوشبوواں جدو مل جاندیاں سن تے بڑیاں لطف اندوز ہوندیاں سن، اے تے پھر وہی ہستیاں بیان کر سکدیاں نا جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خوشبو مبارک سنگی ہے۔ اور فرشتے بھی نبی پاک علیہ السلام دی بارگاہ دے وچ جدو حاضری دیندے سن تو آقا کریم علیہ السلام دے جسم اطہر دی خوشبو سنگ دے سن۔ تو نبی پاک علیہ السلام دے غلاموں، اے حضرت جابر بن سامورہ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا حلیہ شریف اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دست اقدس دی شان و عظمت بیان فرمائی ہے۔ میں گناہ گار نے عرض کیتی، اگر گل اچھی لگے تو اس نو اگے شیئر ضرور کیتا کرو، اور میرے یوٹیوب چینل تے ضرور وزٹ کرو۔ انشاءاللہ اسلامی دینی کافی معلومات موجود ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔